السلام علیکم ناظرین، پنجاب سپیشل چینل ویکھن آلیاں نوں ساریاں نوں خوش آمدید کہنے آں اسیں۔ بابا جی اسلم ملنگ قصوری، ایہناں دے ڈیرے تے اسیں آئے آں۔ ڈیرے دی حالت ویکھ کے بڑا ای دل دکھیا اے تے اسیں سوچیا بئی تہاڈے نال وی شیئر کرنے آں۔ تے ایہناں دا ڈیرا ڈنڈا سارا مسمار کر دتا اے۔ ایہہ کنہاں نے کیتا اے تے کیوں ڈھایا اے؟ تے بابا جی کولوں پچھنے آں۔ بابا جی دی طبیعت وی کوئی خراب لگ رہی اے۔ السلام علیکم جی۔ بسم اللہ، وعلیکم السلام۔ بابا جی، تہاڈی طبیعت کچھ ناساز جیہی لگدی پئی، ویکھ کے نا۔ آہو۔ دل دکھ جیہا گیا اے۔ بس ایہہ نہیں اے زندگی دے اندر اے نا، ایہہ آ موڑ اے۔ ہاں جی۔ کوئی کھرے، ہاں، کی ساڈے کولوں کی کوتاہی اے رب نوں جیہڑی ساڈی گل منظور اجے تک نہیں ہون ڈئی۔ اسیں آپدے مرشد دی نماز وچ آں، کوئی اسیں قبضیاں وچ نہیں اے۔ ہاں جی۔ نہ سانوں نہیں، ایہہ سارے جنے دوست آؤندے نیں، ایہہ سارے محلے آلے ایدھر ایدھر میرے کولے دوست۔ ایہہ یاریاں دوستیاں دا بڑے لوک شو کراندے سی، اسیں ایہہ آں تے اسیں فلان اے، تے آہ تہاڈا ہن سارا کچھ ڈھا کے سٹ گئے نیں، تہاڈا سامان نپیا پیا، کھان پین آلیاں چیزاں، سارا کچھ، بلکہ اوہ تہاڈے جیہڑے جھنڈے نیں، علم وغیرہ سب کچھ تھلے آیا پیا اے۔ اوہ میرے شہنشاہ دا علم لگا، اوہ وی سارا، اوہ بھئی تے ایسے طرح ہن اوہ تہاڈا کوئی بانہہ بیلی نہیں بنیا؟ بس ایویں ای۔ اوہ تے تاں میں تاں تہانوں اگے اک گل پہلے سنائی اے، ایہہ سب توں پہلے ایہہ ایتھوں ای شروع ہویا سی کم۔ ہاں۔ کسے نوں آپدی اوقات توں زیادہ مل جاوے یا کسے نوں ٹائم توں پہلے اللہ تعالیٰ عطا کر دیوے، تے فیر اس اوہدے کولوں سنبھالیا نہ جاوے۔ تے فیر ایہہ ہوندا اے۔ اوہدے بارے فیر تسیں کی ذرا، بابا سید وارث شاہ صاحب کی اوہدے بارے لکھدے نیں؟ اوہدے بارے۔ ہاں۔ کی کہندے نیں؟ آہا۔ ہو تے 13ویں دے ہائے تار پاؤندے۔ تے 13ویں دے تار۔ تے 13ویں دے تار پاؤندے۔ اڈ گئی جہان توں میریاں۔ او پتر غنڈیاں دے لمبردار بن گئے۔ کیا بات۔ پتر غنڈیاں دے، پتر غنڈیاں دے لمبردار بن گئے۔ او گلاں کرن، او گلاں کرن جہان توں ڈھیریاں۔ ہو دھیاں ماپیاں توں عزادار ہوئیاں۔ ہو دھیاں ماپیاں توں عزادار ہوئیاں، رناں خصماں توں گئیاں ای ویرنیاں۔ واری آ گئی وارث گدڑاں دی، واری آ گئی، واری آ گئی وارث گدڑاں دی، نیویں پا گئے نیں ببر شیر میاں۔ لبھیاں اے تینوں۔ لو جی، اج دی محفل اینی کوئی، بابا جی دی طبیعت وی نہیں ٹھیک ہیگی تے اسیں زبردستی اوہناں کولوں کجھ سن لیا تے تہاڈی نذر کیتا اے۔ چینل نوں لائک تے سبسکرائب کر دیو۔ بہت شکریہ جی۔ تے نذر آ سارے بیلیاں نوں سلام ساڈی طرفوں یار۔ ساڈے واسطے تاں جی جنگ ایتھے ای لگ گئی اے۔ آہو۔ اوہ بعد دی بھاویں لگے بھاویں نہ لگے۔ اسیں سارے بیلیاں نوکر اے۔ ہاں جی۔ یار، ایہناں دے وی اسیں نوکر اے یار، ہیں؟ ہاں۔ بھلا ہووی، ہیں، تے خیر ہووی۔ اسیں فیر وی آہنے یار، ایہناں نوں اللہ معافی دے دے یار، ہیں۔ اسیں تاں آپدے یار نوں دسیا نہیں، اوہنوں آپ نوں غصہ آ گیا۔ تے ایہناں نوں فیر وی رب معافی دے دے۔ ہاں، ویسے اسیں کسے نال نہیں زیادتی کیتی یار، کسے گلوں وی نہیں ایہناں دے نال پیار کیتا۔